ساڈے وچ کیڑا اے کمال رکھیا، ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا، اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا۔ ساڈے وچ کیڑا اے کمال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا۔ سارے اودے داری اتے انج رکھیے، سارے اودے داری اتے انج رکھیے، جویں نبی پاک دے بلال رکھیا، جویں نبی پاک دے بلال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا۔ جیڑا سب کچھ اودے دین اتوں وار دیندا اے، جیڑا سب کچھ اودے دین اتوں وار دیندا اے، اونوں رب کدے نہیں کنگال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا۔ روندے رہے امت لئی رب اگیوں، روندے رہے امت لئی رب اگیوں، کنا ساڈا سونے نے خیال رکھیا، کنا ساڈا آقا نے خیال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا۔ جیڑا سب کچھ اودے نبی ولی سب اودے کولوں منگ دے رہے، نبی ولی سب رب کولوں منگ دے رہے، غیر اگے کدی نہیں سوال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا۔ او جن جن اللہ نو مناونا اے، سونے دیاں کر لو غلامیاں، جن جن اللہ نو مناونا اے، آقا دیاں کر لو غلامیاں، سونے دیاں کر لو غلامیاں، جنتاں چ گھر جن پاونا اے، سونے دیاں کر لو غلامیاں، آقا دیاں کر لو غلامیاں، نبیاں دے سونے سلطان دا پلہ پھڑ حدیث تے قرآن دا، پلہ پھڑ حدیث تے قرآن دا، حشر چ کم جن آونا اے، اسے دیاں کر لو غلامیاں، سونے دیاں کر لو غلامیاں، نبلا ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے، اللہ ورگا بھائی جان انہوں اتھے ٹکا جی کہہ جی جزاک اللہ، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، ساڈا عقیدہ نوٹ کرو، ایمان نوٹ کرو، میری مشکل مقامن لئی خدا دا نام کافی ہے، جدوں غرشے
رب دتی کتے جان دی لوڑ کا دیے کتے جان دی لوڑ کا دیے اور کوئی نہیں دے سکدا اور کوئی نہیں دے سکدا بھاویں نبی یا ولی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے اج لوگ کہندے نے وہابیاں دے مولوی عجیب نے موضوع جڑا مرضی بیان کردے نے وچ توحید ضرور بیان کردے نے قاری القرآن قاری احمد حسن ساجد صاحب جتھے جاندے ہو بیان کرن واسطے عقیدہ توحید ضرور بیان کردے ہو مولانا راشد صاحب جمعہ پڑھاندے ہو عقیدہ توحید ضرور بیان کردے ہو مدنی صاحب جتھے بیان کردے ہو توحید ضرور بیان کر دیو گل کیے آج میں تنوں راحت دسن لگا اسی عقیدہ توحید کیوں بیان کرنے ہاں پہلی گل تے وے بھائی اسی او لوگ وفا والے اسی جس رب دا دتا کھانے ہاں اس رب دے گیت گانے ہاں جس رب دا دتا کھانے ہاں اس رب دے گیت گانے ہاں تے دوسری وجہ کیے آؤ ذرا توجہ کرے آجے غور کرے آجے توحید اللہ دی گھر ویلے میں ایسے لئی سنانا وا سارے در چھڑ کے ایک در تے اسے لئی سر جھکانا وا کہ جاواں جد میں قبر اندر کہ جاواں جد میں قبر اندر قبر میری سجی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے قبولیت دیاں گھڑیاں نے کیوں نہ ایک دعا بڑی پیاری کریے محبت والی دعا منگدا ہمیں مولا کے ساتھ سونے دا نصیب ہووے پانی کوثر دا انج پیواں کہ بک سونے دا قریب ہووے کہ بک سونے دا قریب ہووے کنے قریب ہووے ہونٹ میرے لگے ہوویں ہونٹ تہاڈے لگے ہوویں تے سونے دی سونی تلی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے جتھوں منگدے صدیق عمر جتھوں منگدا غنی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے اللہ نو پیارے لگدے نے لوگ اوے رب سونا کرم بے مثال کر دے رب سونا کرم بے مثال کر دے معافی منگو تا معاف لجپال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے بھی کوئی منگے تا سیو مالا مال کر دے دن چڑھ دیں جی میں تارے لوک جاندے نے دن چڑھ دیں جی میں تارے لوک جاندے نے او دی زندگی چو غم ایویں مک جاندے نے او دی زندگی چو دکھ ایویں مک جاندے نے کدی زندگی وچوں او جیڑا کلے اللہ تو سوال کر دے جیڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے بھی کوئی منگے تا سیو مالا مال کر دے دن چڑھ دے گل سن والی جے اونوں کیرا فقیری نہیں پا سکدی کدی پکھ او دے ویڑے نہیں آ سکدی اونوں کیرا فقیری نہیں پا سکدی کدی پکھ او دے ویڑے نہیں آ سکدی کدے ویڑے او جنوں میرا اللہ خوشحال کر دے
جنوں میرا اللہ خوشحال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے بھی کوئی منگے تا سیو مالا مال کر دے اے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانوں تو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تیرا حرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں مینوں حجر اسود دے بوس